برادران اسلام، کلمہ گو مسلمان، میرے معزز محترم سامعین کرام، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے ساکوں اپنے گھر وچ بہن دی سعادت عطا فرمائی۔ الحمدللہ صحابہ کرام دا بھراوو اے مشغولیت ہوندی ہے جو جرا فارغ ٹائم ہوئے ہا او صحابہ اللہ دے گھر وچ گزریں دے۔ میں اگلے جہڑے ایک کتاب طلباء کو پڑھینا بیٹھا ہم، جہی کتاب دا نام ہے تحاوی شریف۔ حضرت جان دین تحاوی شریف ایک وڈی حدیث دی عظیم کتاب ہے تے اون دے اندر میں حدیث ایک پڑھائی ہے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے ذمے ڈیوٹی لیندے ہیں، جو تساں چوں گروپ بنا گھنو ادھے بندے ونجتے رات دا گھر سمو، ہر کوئی اپنے گھر رینچ تے ادھے صحابہ جڑن کو اللہ دے گھر کو آباد کرنے ہن تے اللہ دی عبادت کرنے ہن۔ والا نبی سے فرمائے بلال، نبی سے دے اذان دے من لے بعض روایتیں چمدے جو 3 صحابہ ہن، بعض چمدے 4 صحابہ ہن تے انہاں دے نام یاد کرو جو نبی سے دے مؤذن کون کون جی۔ نمبر 1 میرے نبی سے دے دور دا مؤذن ہا حضرت سیدنا بلال رضی اللہ تعالی۔ نمبر 2 میرے نبی سے دے دور دا مؤذن ہوندا ہا حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی۔ اے نبی نا صحابی آجدہ کی کلو نبی نا تے اے بھی نبی سے دا مؤذن ہا۔ تریجے نمبر تے میرے نبی سے دا مؤذن ہا جندہ نا ہا حضرت ابو محذورہ۔ کیا نا ہا سے نبی سیندے مؤذن دا نائیں تے میں تھوڑا جہاں اتوارے کلو ارادہ ہے گھنوانا چاہنا میں کو اے نا کر شیب بہن گھٹ نظر آئے کوئی بندہ ہے جڑا اے پکا ارادہ تے وعدہ کرے جو اللہ میں کو پتر دیتا تھا میں اون دا نا رکھے ساں ابو محذورہ جی۔ ارادہ ہے سارے نا اللہ اولاد دے وے تے نا صحابہ تے نا تے رکھنے نا نبییں دے نا تے رکھنے۔ علامہ توسوی رحمت اللہ علیہ دی جماعت دا میں مبلغاں تے حضرت توسوی فرمینے ہن جو لوگے نا ہی بڑے عجیب عجیب رکھیں او تا اپنے دور دا دسینے ہن جو منگلو تے بدھو تے خمیسہ تے جمعہ تے فلانا یہ اے نہ رکھیں ہن۔ میں ادا اگر حضرت توسوی آج ہوں دے نا والا وہ اے جملہ آکھیں ہاں جو لوگیں جہیں کو ڈرامے چھ فلے میں جہیں کو ڈٹھا بس ہوں دے نا دے ہوتے اپنے بال دا نا چا رکھیں ہن اے بہن بڑی برے اثر پم نا جڑن نبی سے فرمائے چنگے نا رکھو جو قیامت علی تو کو نا نال سجا ویسے او فلانا آون اللہ دی دربار ہے او کوئی اے توری فاروقیہ مسجد دے سپیکر علی آواز نہ اسے جڑی ماشاءاللہ میں کوئی پتہ نہیں لگدا جو میں آتا کیا تے او اللہ تعالی خرچ بہو او یہ دیو تے میں ایک گزارش کرنا پیا جو وعلیکم السلام میں ایک گزارش کرنا پیا جو اتھا جڑا اعلان تھی سے نا وہ اعلان کرانا لا توجہ سی میرے پاس کرے سو جو اتھا جڑا اعلان تھی سے فرشتے سرے سن جو او فلاں بن فلاں آون والا او نا فرشتہ سرے سے تے اون دی آواز فرشتے دی پتہ کتنی ہو سے میں فقیر جہی آواز نہ ہو سے جو 10 بندے اوکھے سنے جی اساں سبھی کریں دے سہارا گولو لیکن فرشتہ جس برے میدان محشر قیامت والی نمہار سرے سے حدیث چمدے اون دی آواز اتنا زیادہ ہو سے جو اول انسان تو گھن کے آخر انسان تک سارے لوگیں تک ان دی آواز ویسے جو ہن فلانے کو سری دا اتنی اونچی آواز نال فرشتے دا نام سے تے ہر کوئی بندے دا نام سن سن تے ہمس تے نا کیا رکھن بھائی چنگے تے نبی سے دے تریجے مؤذن دا نام ہے کیا دسے وڈی ٹھڑ کھول گئے ہاں کچھ یاد کی تم چاچا سی ماشاءاللہ یہ پرانے بزرگیں کو سنانا لیں لوگ آدھن جو مولیاں کو سنتے کیا کروں بیائی کچھ نہ کرو نبی سید مؤذن دے نا تا یاد کی ویسے جی۔ نبی سید تریجہ مؤذن جدا نا کیا ہے حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ۔ اور میں اگر ہی صحابی دی تو کو شان دساوانا اگلے جڑے میں ضلع بہاڑی شہر دے اندر بہت بڑا ایک مرکز ہے اون دے اندر جمعہ پڑھائے تو میں پورا گھنٹہ ہی ہکے صحابی حضرت ابو محذورہ دی شان دسائیے جو اے ابو محذورہ کیا ہا
والا اے کتنی شان والا بن گئے والا نبی سید دی اذان کیویں اکھویندے ہن بہرحال میں اے پاسے نہیں ویندا جو میں کو عنوان بیان کرنا ہے شہادتاں مہینہ جو شہادتیں والا قربانیاں والا میں قربانیاں دسن کہ دین دی خاطر لوگیں صحابہ نے تابعین نے اللہ والے نے نبییں نے اللہ دے حکم دے اوتے کیویں قربانیاں دتیاں میں اے دسنا ہے تے حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ یہ میرے نبی سیدہ انجھا شان والا صحابی انجھا مقام والا صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم یہ بھی بڑی شان والا صحابی حضرت بلال یہ بھی میرے نبی سیدہ مؤذن یہ بھی بڑی شان والا صحابی تے میں ایک گزارش کرنا پہ ہم جو صحابہ کرام دے نبی سے کتنے گروپ بنائے دو کتنے صحیح ایک کو فرمایا نے جو تسا رات دا سمو ون تے بے کو فرمایا نے جو تسا مسجد بہتے کیا کرو بولو بولو کیا کرو عبادت والا نبی سے فرمائے بلال جی آقا فرمایا جہیں پھرے روزے دا ٹائم شروع تھی وے جہیں پھرے تہجد دی نماز دا ٹائم شروع تھی وے بلال ونجتے اذان دے ہمیں کیا کرامی اذان دے ہمیں سیاں والا ہوں اذان دے بعد نماز پڑھوں نبی سے فرمایا ہر کوئی اپنے اپنے گھر رہیں تہجد دی نماز پڑھو لیکن اے جری اذان حضرت بلال دینے ہن سحری والے ٹائم کو وہ اذان کیا واسطے ہوندی ہے جو صحابہ جڑے مسجد وچ بیٹھے ہوندے ہن وہ واپس گھریں چ ول ویندے ہن تے جڑے گھریں چ آرام کر گدا نے اوہ صحابہ اللہ دے گھر مسجد کو آباد کریں سبحان اللہ میں بھراوو تو کوئی اے گال سمجھاون چاہنا جو صحابہ کرام دا مشغلہ اے ہوندا ہا جو اللہ دے گھر کو آباد رکھے اللہ دے گھر کو آباد رکھیں اللہ دے گھر کو آباد رکھن اے کہیں تبلیغیاں دا کم نہیں اے کہیں صرف مولویاں دا کم نہیں اے صرف طالبیں دا کم نہیں اللہ دے گھر کو آباد رکھن نبی دے ہر غلام دا کم نبی دے صحابہ دا کم ہے ہن جڑا صحابہ دا نا چاون والا ہے او اللہ دے گھر کو آباد کر سبحان اللہ پھر وہ خوش نصیبی ہے جو کچھ دیر دین دے گال ہی سن سوں ذہن وچ بلہے سوں یہ ٹائم تا گھریں چ گزرے ہا لیکن جڑا اے ٹائم اتھا اللہ دے گھر وچ گزر ویسے حدیث مبارکہ سناواں دل خوش تھی ونجے جو نبی سے فرمائے جیڑا ٹائم اللہ دے گھر دے اندر گزر ویندے قیامت والے ڈی اون ٹائم دا حساب ہی کوئی نہ تھی سبحان اللہ بھراوو او ہن تو ذرا میں دساں جو دین دی خاطر قربانیاں کتھوں شروع تھی سب تو پہلے میں اگر انبیاء دے واقعات شروع کراں تا میں کو بڑا لمبا ٹائم چاہیے لیکن میں زیادہ ٹائم نہ گھنساں یہ مختصر تو کو دساں کہ اللہ نے اپنے نبیوں کو بھی امتحان کیتھن قربانیاں منگن اللہ نے اپنے نبی دے منن والے کو بھی قربانیاں منگن اللہ نے اپنے نبی دے صحابہ کو بھی قربانیاں منگن وہ میاں بیا تا بیا اللہ نے نبی دا کلمہ پڑھن والے عورتیں کو بھی قربانیاں منگن سبحان اللہ یہ کچھ نہیں ہی کلو کو جلو تو توالا بھیرا انیس الرحمن دساوے جو اللہ نے کلمہ پڑھن والے چھوٹے معصوم بالیں کو ہی قربانیاں مانگی اور صحابہ دے بالیں قربانیاں دیتے نہیں دیتیاں بولے سو ذرا جی صحابہ دے بالیں حضرت معاذ تے معوذ حضرت معاذ جو اپنا باہ کٹوئی ودا بدر وچ اے جنوں پیو دا بدلہ گھنن گیا ہا یا نبی سے دے دین واسطے گیا ہا جی چاچے دا بدلہ تو نہ گھنن گیا ہا جو ابو جہل کو منتے حضرت معاذ 7 سال دا بال یہ کتنے سال دا 7 سال یا 8 سال دا بال ون کے جو اپنی باہ کٹوئی ودے تے ایک رگ حدیث چم دیے جو ایویں ایک رگ اڑدی ودی ہے تے ایویں لڑدائی ودا ہا اے باہ ایویں چھڑکیندا ودا ہا ولا جو ایویں تلوار مارن پے تے اے درد کیتے ولا حدیث چم دے جو ایویں پیر دے تلو رکھتے ایویں جوان چھکی رہتی یہ کیا ہا اج دے بال کو کنڈا لگے تے ادن ہائے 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 استاد تھپڑ مارے ادنا سا پڑھاونا کوئی نہیں لیکن میں قربان ونجا اے معاذ تے معوذ جن ہا اے کوئی فرشتہ ہا یا انسان ہا بولیں دے نہیں بھئی انسان ہا جنہاں کو یقین ہے وہ بولو جو حضرت معاذ تے معوذ چھوٹے بال جنہیں نبی سے دی خاطر اپنی باہ کٹوائی نے ابو جہل دین دے بڑے دشمن کو وانتے قتل کیتے نے اے کوئی جن ہن فرشتے ہن ملائکہ ہن یہ کیا ہن اے انسان ہن اے انسان دے بال ہن میاں تے معلوم ہویا اساں خالی دعوے کروں تو دعوے نال کم نہیں بڑھنا وہ لوگ ہم سے قیامت اللہ حضرت معاذ ہی ہم سے میرا بال ہی ہم سے تورا بال ہی ہم سے ہر کہیں دے بال ہم سے تے حضرت معاذ ہی اپنی کٹی ہوئی باہ چام سے مولا
میں تو باہاں کٹوائی ہے 8 سال دی عمر نبی دی دین واسطے تیری دین واسطے اللہ سیاں ذرا انہاں دے بالیں کولو پوچھو انہاں کولو ہی پوچھ جو دین دی خاطر بال کو تھاپی مارن دیتی ہوے یا کوئی نہ بال کو کنڈا جو لگدا ہاں تواڈی آہ نکلویں دی ہے تے دین دی خاطر تواڈے میرے بالیں کیا قربانی دیتی ہے میں ادھر نا میں فتوی والی مشین نہیں میں فتوی والا مفتی نہیں جو اوبا صحیح تے اوبا غلط این تے ہوں لڑا بھڑا کراواں نا میں آدھا میاں اپنے اندر خود دیکھو بٹن کھولو دل والا اے نا چولے والا نا دل والا بٹن کھولو تے دل وچ جھاتی پاؤ جو میاں میں کیا کیتے دین واسطے میں کیا قربانی دیتی ہے تب بھراو صحابہ نے انبیاء نے قربانیاں دیتیاں میں تفصیل اچ نہ ونجاں آؤ تو کو گھننا وا شہادتیں سنے نا لیکن ہوں کو ذرا پہلے نبیوں دے دور وچ ایک بی بی نے قربانی دیتی ہے او سناواں چاہدا قرآن چوں سناواں چاہ سبحان اللہ ڈھلی بولے سبحان اللہ سنو اللہ دا قرآن ہے سورۃ التحریم 28 سپارہ ہے اللہ دا قرآن بیان کرندے جو ایک بی بی ہے میے جیندا نام ہے ماشتا کیا نام ہے نا یاد کرو یہ کیا نام ہے دا ماشتا اے فرعون دے گھر وچ نوکرانی ہے فرعون دے گھر وچ نوکرانی تے آسیہ بی بی کو کنگھی دیندی ہے تیل سٹیندی ہے آسیہ بی بی بعد وچ مسلمان تھی گی پہلے فرعون دی گھر والی ہے تے اے آسیہ بی بی دی خادمہ ہے یعنی بادشاہ دی گھر والی دی خادمہ ہے اوندا نام کیا ہے حضرت ماشتا تے اے حضرت ماشتا مسلمان ہے حضرت موسیٰ دا کلمہ پڑھ دی اللہ دے نبی حضرت موسیٰ دا بولو بولو کیا کر دی کلمہ پڑھ دی تے ایک نمہار حضرت ماشتا بی بی رضی اللہ تعالیٰ حضرت آسیہ بی بی کو کنگھی دے دی کھڑیے تیل مریں دی کھڑیے تے ہاتھ کلو کنگھی ڈہ پئیے تے جہیں پھر بی بی دے ہاتھوں کنگھی ڈٹھیے تے مسلمان دا کم اے ہوندے جو کوئی پریشانی آوے کوئی حادثہ تھیوے کوئی تھڈا آوے کوئی ٹھوکر لگے تب مسلمان اللہ کو یاد کریں سبحان اللہ بے شک کہیں کو یاد کریں دے اللہ تے آپاں کو جو ٹھوکر آوے ورہ بیائی کو شنہ تو ہوں وٹے کو تے سل کو مندہ بھیڑ دیتا نا حضرت ماشتا بی بی دا طریقہ سنو قرآن جو لکھا کھڑے جو حضرت ماشتا بی بی دے ہتھوں ڈٹھی کنگھی تے جہیں پھر بی بی کنگھی چاون پئیے تلے تھیون پئیے اللہ دا ناگی دوس آکھے ربی اللہ او میرا رب اللہ تے فوراً بی بی آسیہ دے کنے دے اندر اللہ دا نا آیا نکرانیاں بھی کھڑیاں ہویاں فرعون دے مننا لیاں فرعون دا کلمہ پڑھنا لیاں عورتاں بھی کھڑیاں انہاں کیا ماشتا ہے کیا پئی کریں دی کہندا نا پئی گھندی اتا توں ابراہیم دے موسیٰ دے رب دا نا پئی گھندی ہیں اے نانا گھن سادہ رب تا معاذ اللہ فرعون کو اپنا رب منے دیاں جناب من جیں پھر حضرت ماشتا بی بی کو پکڑایا گیا کہ دسا تو موسیٰ دا کلمہ پڑھ دیئیں تو موسیٰ دے رب کو اپنا خدا منے دی یا نمرود فرعون کو اپنا خدا منے دی حضرت ماشتا نے فرمایا او دنیا والوں فرعون دا کلمہ پڑھن والوں سنو میں ماشتا میں اللہ دے نبی حضرت موسیٰ دا کلمہ پڑھ دیاں تے میں رب بھی اللہ کو منے دیاں سبحان اللہ فرعون کو لو رپورٹ پوچھ گئی فرعون نے فوراً آرڈر کیتا میری دربار گھنو جہیں پھر حضرت ماشتا آئی تے جہیں پھر حضرت بی بی آئی فرعون نے آکھیا او بی بی او نکرانی میری نکرانی تے کلمہ موسیٰ دا پڑھ دیئیں بچے ساں کوئی نہ مار دے ساں ٹکڑے ٹکڑے کر دے ساں بی بی نے آکھے او اللہ دا بندہ او جہی مخلوق دا بندہ تے کو بھی اللہ پیدا کرن والا ہے میں کو بھی اللہ پیدا کرن والا ہے تو بھی اللہ دی مخلوق ہی میں بھی اللہ دی مخلوق ہاں تیرا بھی رب اللہ میرا بھی رب اللہ آکھو نا رب کون اللہ الحمدللہ رب العالمین
اللہ فرمیندن او دنیا والو رب کہیں کو نہ بناؤ، نہ سرداریں کو، نہ نوابیں کو، نہ وزیریں کو، نہ مشیریں کو، رب تہاڈا میں اللہ سبحان اللہ تے رب آہدن پالن والے کو، رب کہیں کو آہدن پالن والا تے پالن والا اللہ ہے، نہ دکان نہ رقبہ نہ جائیداد، اے سارے ذریعے تے وسائل ہیں، لیکن پالن والا کون ہے؟ اللہ۔ اج لوگ آدن میاں ہاں ہاں بج سٹم دوں آپا جل کے جناب، ہاں ہاں فصل دے اندر دانے سٹم دوں سارا کچھ، لیکن فصل بعض دفعہ نہیں تھی دی، کیوں جو اللہ رزق لکھی کوئی نہیں کھڑا۔ لوگ آدن میاں مولانا دعا کر برکت نہیں تھی نہیں بھی، کیوں؟ پتہ لگا جو دیوان والا کون ہے؟ اللہ ہے۔ مسلمانوں عرض پیا کرنا، بی بی نے آکھیا او فرعون میں تیرا کلمہ نہیں پڑھ دی، میں تا موسیٰ دے رب دا کلمہ پڑھ دیاں تے ہوں کو اپنا رب منے دیاں۔ فرعون آکھن لگا ٹکڑے کر دے ساں، ہڈیاں بھن دے ساں، جہیں پھر حضرت ماشتہ بی بی کو اے فرعون ظالم نے پکڑوایا، قید دے اندر بڑی سزا دینا رہ گیا، مریندہ رہ گیا۔ حضرت ماشتہ نے فرمایا او ظالمہ تو اپنا زور ازماتے میں اپنا ایمان ازمیں دیاں، تو اپنا زور ازما طاقت ازما تے میں اپنا جگر ازمیں دیاں۔ میں کو اللہ نال اتنی محبت ہے، اللہ نال میں کو اتنا پیار ہے جو تیری مار میرے ہوتے اثر نہیں کریں دی، تیرا ظلم میرے ہوتے اثر نہیں کریں دا۔ وے میاں لوگا دن کیویں حق نواز قربانی دے گئے، لوگا دن کیویں امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری قربانی دے گئے، لوگا دن کیویں حضرت توسوی قربانی دے گئے، ہاں ہاں ایویں دے گئے جو انہاں دی دلوں یاری جو اللہ نال بنی ہوئی ہے۔ جہیں پھر حضرت ماشتہ بی بی نے او ظالم دا ظلم برداشت کیتا، آخری باقی فرعون نے آکھیا ایویں کرو جو ایک چیخا بلو بھاں بالو اندے اتے کڑاہا رکھو تیل دا والا تیل کو گرم کرو، اتنا گرم کرو جو ابلن پہ ونجے، جی میں جو کوئی چیز سٹوں بس سکنٹیں دے اندر بھنیج ونجے، اتنا زیادہ گرم کیتا گیا تے حضرت ماشتہ بی بی کو گھننے نا، جہیں پھر حضرت ماشتہ بی بی آئیے اپنے جگر اپنے بال کو بھی نال چاہی ودیے، ایک وڈا تے ایک کھیر پیون والا، او ظالم نے پہلے وڈے بال کو کڑاہے دے اندر سٹیاں تے حضرت ماشتہ بی بی آکھن لگی اللہ میں کو مدد کر، میں کو صبر دے، میں تیرا دامن نہ چھوڑا، اللہ میرا جوان پتر میرا وڈا پتر بھی تیرے نا تے قربان ہے، اللہ سیاں میری یہ قربانی اپنی بارگاہ دے اندر قبول چا فرما۔ میں دسے جو یہ نبییں دے زمانے کو قربانیاں شروع تھیں یہ کوئی نمی گال نہیں مسلمان، بلکہ میں آج ایک بیان سندا پیا ہم مکے دے اندر جڑا ایک اللہ دا ولی ہی بیٹھے درس دینا بیٹھے تے عمر گزر گئی ہے جے کو دنیا حضرت مکی حجازی رحمت دامت برکاتہم دیے وہ اللہ دا ولی بیٹھے ہن بڈھڑا تھی گئے جی تے انہوں نے فرمایا اگر مسلمان دے اوتے کوئی امتحان تے آزمائش نہ آوے وہ اپنے ایمان دی فکر کرے، ہاں اساں تا سادوں صحیح الحمدللہ میں کو تا کہ ہوں سال پورا بخار ہی نہیں آندا، بلا تو میں دساں جو بخار کہیں کو نہ آیا، علماء نے کتابیں لکھے جو فرعون کو 500 سال تک چھڑا سر وچ درد ہی کوئی نہ پیا، تے نبی میرے تیرے محبوب پیغمبر صلی اللہ بولو نا صلی اللہ علیہ وسلم وفات تھئی تے ہی بخار تھی، میرے آقا دی وفات کیا تھئی بخار دی صورت تھی، اما عائشہ فرمیندی اتنا میرے آقا کو بخار کہ میں جو ٹھڈا پانی چاہواں آقا دے اوتے ویٹاں وہ پانی بھی گرم تھی ویندا ہا، اتنا تیز بخار ہا میرے آقا کو جی تے انبیاء دے اوتے آزمائشاں ہیں، نبی دے کلمہ پڑھن والے تے آزمائشاں تے عرض پیا کرنا کہ بی بی دا وڈا بال سٹیج گیا، فرعون نے آکھے ہن جڑا کھیر پیون والا بال اے جھلی کھڑی ہے اے کو بھی پکڑو تے ہی کڑاہی دے اندر سٹو، آکھن لگا جنا متائیں سنبھل ونجے متائیں ڈر ونجے بچے دی محبت دے اندر، لیکن خدا دی قسم ہن قربانی دی عید گزریے تساں علماء کولوں سنیا سی جنہاں کو اللہ دے نال محبت آئی وہ لوگ اپنے پتر دی گچی تے اللہ دی رضا دی خاطر چھری چ رکھی آئی، سبحان اللہ، فلما بلغ معه
معه السعي قال يا بني إني أرى في المنام أني أصبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. سبحان اللہ. یہ علماء کو سنیا میں کوئی نہ جو میں چھری رکھی بیٹھا کوئی نہ جی میں چھری رکھی بیٹھا اللہ دا نبی ہا تے دنیا حیران. حالانکہ میں کو حدیث پڑھیے جو فرشتے بھی حیران ہیں. انہاں آکھیا مولا اللہ فرمائے فرشتو جہیں پھر میں آکھیا ہاں جو میں انسان کو اپنا خلیفہ بنے دا تے تساں آکھیا ہاں یہ تا خون خرابہ کرے سن یہ تا تیری نافرمانی کرے سن. اللہ فرمائے ہن ذرا میں پردے ہٹے نہ پیا تے دیکھو نا میرا خلیل اپنے پتر کو بڑھے پہ دی اولاد کو اولاد انہیں پیاری ہوندی پر بڑھے پہ دی اولاد زیادہ پیاری جی بڑھے پہ دی اولاد کو چھری نال کپیندا بیٹھے کو ہیندا بیٹھے. اللہ فرمائے او فرشتو اے میرا حکم ہا تے میرے حکم دے اگوں میرے بندے اپنی من مانی نہیں کریں دے میرے حکم دے اگوں سب کچھ قربان کریں. حضرت ماشدہ بی بی دا یہ دوجہ کھیر پیندا بال ایویں نوکر نے فرعون دے نوکر نے کھسیا تے آکھن لگے چھوڑیں دی کلمہ یا کوئی نہ. بی بی آکھن لگی اللہ میں کو صبر عطا فرما. کیا عطا فرما؟ صبر عطا فرما. جہیں پر حضرت بی بی ماشدہ رحمت اللہ علیہ رضی اللہ تعالیٰ ہمیں جناب کھڑی ہیں بال کڑہی دے اندر ونجن پہ تے فوراً خدا نے بال کو بولن دی طاقت دیتی ہے تے بال بول پہ آکھن لگا اماں اے فرعون دا چیخا فرعون دی کڑاہی تیل دی ان کو موت نہ سمجھ اے تا حقیقی زندگی ہے. اللہ سا کو موت نہیں دینا او دیکھ سا ویندے تا ضرور پے ہیں لیکن سدھا جنت دے اندر پے ویندے ہیں. جناب من حضرت بی بی ماشدہ نے جہیں پھر ایک گال اپنے پتر دی سنی روایات دے اندر دے جو بی بی نے خود ہوں کڑاہی دے اندر ٹپ مار چھوڑیا. ایک قربانی دیتی کہیں دے نام دی اللہ دے حکم دے گو قربانی. حضرت موسیٰ دا زمانہ والا بی بی آسیہ نے جیور ڈٹھے تو اچھا یہ ماشدہ دیکھو تا کیویں جو بال ہی کیا تے اتنا بڑی دلیری تے حضرت بی بی آسیہ کو بھی ذہن چایا کیوں نہ میں بھی ہی موسیٰ کلیم دا کلمہ پڑھا تے حضرت بی بی آسیہ نے بھی فوراً کلمہ پڑھیا حضرت موسیٰ کلیم دا. فرعون کو کہیں بندے نے من کے دسیا او فرعون تیری گھر والی آسیہ بی بی وہ بھی تیرا کلمہ نہیں پڑھ دی تے کو رب نہیں منے دی وہ بھی موسیٰ دے رب دا کلمہ پڑھی کھڑی ہے ہوں دانا چیندی ودییں تے فوراً اے ظالم نے وزیراں کو حضرت بی بی آسیہ کو قید کرایا. آکھن لگا سب تو پہلے اے بی بی آسیہ کو اتھوں پکڑ کے قید خانے دے اندر رکھو جو پہلے تا ٹھنڈے ماحول دے اندر ایسیاں دے اندر ہائی ہن ذرا ونجے قید خانے دے اندر جتھا گرمی بدبو وال اے اذیت تے تکلیف دے اندر بی بی آسیہ وال میرا کلمہ پڑھ سے. فرعون دے آرڈر دے مطابق اون دے نوکراں نے بی بی آسیہ کو فوراً ہوں قید خانے دے اندر سٹیا. جناب من ٹائم گزر گئے فرعون آکھن لگا ونجو ذرا پوچھو بی بی آسیہ کو لو کے چھڑیں دیے موسیٰ دا کلمہ یا کوئی نہ. حضرت بی بی آسیہ نے فرمائے او ظالمہ اپنا ظلم کر گھن میں موسیٰ دا دامانی نہیں چھڑیں دی تے موسیٰ دے رب دا دامانی نہیں چھڑیں. سبحان اللہ نہ چھوڑیا بلا وہاں کے چلو اگلا کم میں کرو سارے زیور لہو شہی لباس لہو عام جی ہاں گرم لباس پوایا گیا ولوی حضرت بی بی آسیہ نے کلمہ حضرت موسیٰ دا نہ چھوڑیا. جناب من 3 نمبر تے او ظالم فرعون نے حضرت بی بی آسیہ کو جناب سارے کپڑے لہا کے بی بی آسیہ کو سما کے ہتھیں دے پیریں دے اندر شیخاں مروایا کلے مروائے جو ہن متا من ونجے وال بھی حضرت بی بی آسیہ دی پئی لا الہ الا
اللہ دا کلمہ والی نہیں چھڑیں گے. والی بولو قربانی ہے یا کوئی جی قربانی. بی بی آسیہ ول اگاں ترے ظلم کر کے دینے سے. ہن چوتھا ظالم نے اے ظلم کیتا جو حضرت بی بی آسیہ دی زندہ جسم تو کھل لائی. حضرت بی بی آسیہ اے ظلم بھی برداشت کر گئی ہے لیکن پھر بھی اللہ دا نام نہیں چھڑیں دی. آدھی پئی ربی اللہ او میرے اللہ تو میری مدد فرما تیرے بغیر کوئی مدد والا نہیں. تے ساری چم لہ گئے ساری کھل لہ گئی ہیں ول اے ظالم کو اجانی سکون نہیں آیا. والا کھن لگا ایویں کرو جو حضرت بی بی آسیہ دی لتھی ہوئی کھل دے اوتے نمک تے مرچاں دا مشالہ مارو. حضرت بی بی آسیہ نے اے ظلم بھی برداشت کیتا لیکن آکھو رب دا دامن پھر بھی نہیں چھوڑیا. چھوٹے چھوٹے دکھاں دے اوتے رب بھول ویندے. چھوٹی جہی پریشانی آئی ہے ساڈی تا سی رب سندا ہی نہیں. یہ کفریہ کلمہ ساڈی تا رب سندا ہی نہیں. یہ کیا ہے سائیں بولیں دے نہیں وے کوئی گال میری سمجھ آمدی پئی. چھوٹی تکلیف ہاں جی جہیں پھر علماء نے لکھے بندہ کفریہ جملہ آکھے نا کفریہ جملہ والا اسلام نکل ویندے. اسلام جو ہی نکل دے بندے دا نکاح ہی ترٹ. حدیث مبارکہ بخاری شریف دی سچے نبی سے فرمائے قیامت دے قریب لوگ اپنی گھر والی نال زنا کریں. صحابہ نے پوچھے صحیح ہو سے گھر والی؟ فرمایا ہاں گھر والی ہو سے. صحیح ایک ہی میں؟ فرمایا ان دی وجہ یہ ہے جو بندہ زبان نال یہ جا کفریہ جملہ سے جن دی وجہ کولو بندے دا نکاح ختم اسلام ختم. ہن جی پھر بندے دا اسلام نکل ونجے نا تے بندہ جی پھر کلمہ پڑھ دے چلا الہ الا اللہ اے کلمہ پڑھن نال ول اسلام آویں. اسلام واپس بولو بولو واپس تے او بختیں والی واپس نہیں آندی. او حلال نہیں تھئی. او کیویں حلال تھی سے اون دے واسطے والا دو گواہ بلا دو گواہ بلا اون دے سامنے ولا ایجاب قبول کر ول اے بختیں علی تیرے حق وچ نکاح چ آ سکدی ہے ورنہ کفریہ جملہ آکھن دی وجہ کلو اجن تک او تیرے اوتے حرام ہے. لوگ چلو کلمہ تا علماء آمدن علماء دی مہربانی ہے جماعت والے ساتھی آمدن کلمہ پڑھوینن چا جی ول پیچھے او تا اسلام تا آ گیا. ہن جے میں ذکر کرواواں یا علماء کوئی آدن بھی پڑھو سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ انل اسلام تا واپس آ گیا لیکن نکاح جڑا ٹوٹا کھڑا کفریہ کلمہ آکھن دی وجہ کلو او نکاح واپس نہیں آیا. وہ نکاح واپس نہیں آیا. اون دے واسطے ول ایجاب قبول کرنا پوس ول نو بیوی حلال ہے ورنہ حرام ہے. یہ حدیث علماء نے لکھے انہاں بندے دے اوتے فٹم دیے جڑے سوچیں دے نہیں سمجھ دے نہیں منہ جو اول فول بکدن کفریہ جملے آہدن. اور یہ کفریہ جملہ داڑھی دے اوتے طنز کرن پردے دے اوتے طنز کرن. اگلے جڑے ایک بندے کو میں سنیا بندہ آدا بیٹھا ہاں جو میں تیری داڑھی وچ این کراں میں وہ لفظ زبان نال نہیں آکھ سکدا. تو صحیح معاشرے دے لوگ میں کوئی ای نہیں جو میں کوئی بے حالات تے بے ماحول وچ رہنا تے تساں بے ہکو معاشرہ بھائی ہی معاشرے دے اندر کیڑے کیڑے جملے اسلام دے خلاف اپا نہیں آتے. فوت کیندے اوتے کیڑے جملے کفریہ نہیں آکھے ویندے. ساری عورتاں الامان والحفظ جی وین کرسن اور ایسے جملے اکسن جڑے اسلام تو نکل ویندے. بہرحال علماء کو سمجھو بھائی سارے کو تے ٹائم کوئی نہیں تو سانسو سارے کو تے ٹائم کوئی نہیں جو اساں علماء کو کیڑے جملے سمجھو جو کفریہ کلمے کیڑے جی شرکیہ جملے کیڑے ہرابو یہ شرکیہ کفریہ جملے سمجھو. علماء کو پوچھو جو مول صاحب میں اے لفظ آکھ بیٹھا زبان نال کاوڑے کیا این دے بعد ہن کیا حکم ہے میری بیوی دا این دے بعد کیا حکم ہے میرے نکاح دا این دے بعد کیا حکم ہے میرے اسلام تے دین دا. علماء کو سیکھو رابو درس قرآن یہ تکاری سے میرے بھرائن میرے جگر دوست اللہ انہاں کو سلامت رکھے. میں اتھا بہاری ہم تو میں کو فون کی تو نے جو کٹنا منائے میں کہ میں اگلے ہفتے آکھے بعد ایک جہڑا ایک رات میں درس قرآن چھوٹا جی ہاں جی بھراو. بہرحال انجھے نیک مجلس بہن دا ایہو تو فائدہ تھی لے جو اے حدیث پتہ لگ گئی ہے جو شرکیہ جملہ آکھن نال بندے دا اسلامی گیا تے نکاح بھی گیا. بھراو اس سے سوچ سمجھ کے اللہ. لیکن حضرت بی بی آسیہ قربان ونیا اے لتھی ہوئی کھال لے چمڑا لہ گئے
اتو مرچ تے مثالیں مرندے بیٹھن لیکن حضرت بی بی آسیہ والوی کہیں دنا پہ گھندیے اللہ لے اچھی بولو جنہ کو اللہ دنا نہیں ڈام داؤ نہ بولو آگو کہیں دنا اللہ دنا بی بی آسیہ گھندی پہیے تے فرعون کو اجانی سکون نہ آیا او ظالم نے وال 6ویں نمبر تے ظلم کیتا جو آکھن لگا ایویں کر رو جو حضرت بی بی آسیہ کو ایویں بدھ کے ہیندے ہوتے وچھوں چھوڑیے ونین حضرت بی بی آسیہ دے جسم دے ہوتے وچھوں آئے نہ گئے وہ ڈنگ مرین دے رہ گئے بی بی آسیہ ڈنگ بھی جھلیں دی رہ گئے تے اللہ دنا بھی گھندی رہ گئی اچھی ہی ظلم ظالم نے کیتے لیکن بی بی آسیہ نے اچھی ہی امتحان گزاریے بلا آخری 7ویں نمبر تے ظالم نے کیا کیا حضرت بی بی آسیہ دا ظلم کیا ہے جو کہیں دنا گھندیے آج بھی لوگ دن اندہ نہ چھوڑو اساں کے میاں نہ خدا دا نہ چھٹ دے نہ مصطفیٰ دا نہ چھٹ دے تسا جتنا ظلم کریں دو کر لو نہ اساں خدا دا نہ چھڑیں دو نہ اساں مسلمان اپنے محمد مصطفیٰ ختم نبوت دے تاجدار دا نہ چھڑیں دو پکے ہو ہن جو آ ونجے پولیس تے میں بھج ونجا تسا سارے پکڑی پو بلا اللہ تعالی سو مولوی پھسایا ڈاڈھا ہی سارے یہ کم خراب تھی ویسے جی قربانیاں دے سو یا کوئی نہ ختم نبوت دی خاطر قربانیاں دے سو یا کوئی نہ سارے نال جگیر گبول چائے ہن قادیانی نبی دے دشمن آئے ہن انہاں کیا تو ایسا مکان بنا دے سوں تورے بالیں کو پڑھا دے سوں تورے بالیں دا مہینہ وظیفہ ہی دے سوں جی تو کو این کرے سون کرے بس ایہو کرو جو قادیانی دا کلمہ پڑھو لیکن الحمدللہ علماء راجن پور دے عالمے کو جو پتہ لگا اتھوں ڈالے بھریج تے آگن علماء دے جی ایس ایچ او اور مقامی گورنمنٹ حکومت نے ساتھ دیتے اللہ انہاں کو بھی کیوں جو وہ بھی نبی دے غلام ہیں بھائی جی افسر بعد چے پہلے نبی دا غلام ڈی پی او صاحب ڈی پی او بعد چے پہلے محمد عربی دا غلام ہے جی ڈی سی صاحب ڈی سی بعد دے اندر ہے پہلے محمد عربی دا غلام جی انہاں کو پتہ لگا سارے آ گئے تے بہرحال انہاں دا سکول بھنیوں نے انہاں کو اتھو بجایوں نے تے بہرحال اپنے ایمان دی حفاظت کرو نہ ڈرو وہ لاہور دے اندر تحریک چلی لاہور دے اندر سن 77 دے اندر تحریک چلی امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری سارے اکو رحمت اللہ علیہ انہاں دا زمانہ لاہور دے اندر وارنٹ جاری تھی گن کہ جیڑا بندہ ختم نبوت دا نعرہ لاوے ان کو ہتھ کھڑی لاؤ تے جناب من سارے پکڑی نے پن ڈھکی نے پن تے ایک چھوٹا بال ہاں میں چند سالیں دا تے او ایویں گلی بھجدا ہی ودھا تے نعرے لینا ودھا ختم نبوت زندہ باد نعرہ ذرا لاؤ چا تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد آقا دی ختم نبوت زندہ باد یہ ختم نبوت دا نعرہ لاون والا چند سالیں دا بال 8-10 سالیں دا بال تے ایویں ایک افسر نے پکڑیا اوے پترا تو بھی نعرے لینا ودی خبر دے کھلے میرے ساتھے کو میں او بال نے آکھیا جتنے کھلے مار لیکن آقا دی ختم نبوت دے نعرے لگ سن آقا دی ختم نبوت دے نعرے لگ سن ولا وہاں کے کتنے مارا دسا کتنے مارا وہ افسر مذاق کیا کرے یا وہ دسا کتنے مارا تے او بال نے گجڑا جواب دیتے ہائے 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 وہاں کے جتنے قیامت الدی سونے نبی کو جھل سکے وہاں کے جتنے اتھا جھل سکے اتنے مار اتھا ہی ڈر گئے آخر مسلمان ہاں کھڑ گئے وہاں کے تیرے ہی جذبے دی وجہ کلو میں کلمہ پڑھ دا میں کلمہ تو میں پہلے پڑھی ودا لیکن میں ہن اے تینل وعدہ کرنا کہ ختم نبوت دے نعرے لاون والے کو آقا دی ختم نبوت دا دفاع کرن والے کو میں ہاتھ نہ لے تے پھر آو قربانی کلو نہ ڈرے کرو میں تو گزارش کیتی ہے کہ دین دی خاطر نبییں قربانیاں دیتیاں نبییں دے منن والے بھی تو میں نبی کو منیں دو یا نہیں سے منیں دے کلمہ نبی دا پڑھ دو یا کون میں پڑھ دے جی کلمہ نبی دا پڑھ دو بلا امتحان قربانیاں دیون واسطے تیار رہو بھائیو ڈریانا گھبراون دی لوڑ نہیں لوگ آدن اساں جی فلاں کیسے جیل وچ گیوں فلاں مسائل وچ اساں جی پکڑے دھکڑے گیوں لیکن سنو دنیا دی خاطر اگر پکڑے دھکڑے گیو ماریے گو ڈاکو مریندے پن روزانہ جی گندی موت حرام موت مردے پن ڈاکو ظالم نبی راہزنی کرن والے رستے لٹان والے لوگ دین تو غافل لوگ
دین تو بے خبر لوگ جڑے مریندے پن جہنم واصل تھینے پین، لیکن خوش نصیب او لوگ جڑے دین دی خاطر پکڑیندے پین، جڑے دین دی خاطر مارا کھمدے پین، جڑے دین دی خاطر اللہ دے قرآن دی خاطر اپنی جان قربان کرنے۔ سبحان اللہ۔ ہاں، نہ اللہ تیرا محتاج، نہ اللہ میرا محتاج، نہ اللہ کہیں امیر دا محتاج، نہ اللہ کہیں غریب دا محتاج، نہ اللہ کہیں مولوی دا محتاج، نہ اللہ کہیں فقیر دا محتاج، اللہ بے نیاز۔ تب ہراو حضرت بی بی آسیہ دے اوتے ظالم نے کتنے ظلم کیتے، 7 رسا گیا، کتنے؟ اور 8واں ظالم نے کیا ظلم کیتے؟ حضرت بی بی آسیہ کو فرعون بدبخت نے اپنے محل دے سامنے سمایا، آکھن لگا آسیہ او سامنے محل کھڑی، او سامنے تیرا کمرہ، او سامنے نوکرے دی قطاراں کھڑیاں، دسانا تو ویندی ہوں محل دی طرف یا ویندی موسیٰ دی طرف؟ حضرت بی بی آسیہ نے اتھائیں فوراً دعا منگی اللہ کو لو۔ آیت قرآن نے بھی منظر بیان کیتا، حضرت بی بی مریم آدی بیئے اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ اللہ سیاں اے ظالم میں کو ہی محل دیتا نے دیں دے، اللہ میں تا تیری خاطر اے محل چھوڑی کھڑیاں، مہربانی کر بیتا فی الجنہ، ہن میں کو ہی دے بدلے دے اندر جنت دے اندر محل عطا فرما۔ تے اگو والا دعا منگی اس ونجنی من فرعون ونجنی من فرعون، اللہ سیاں ہن ٹھیک برداشت کیتے، ہن مہربانی کر ہی ظالم کرو میں کو نجات دے۔ بس اتھائیں اللہ دا فرشتہ آیا، حضرت بی بی آسیہ اللہ کو پیاری ہو گئی۔ میرے نبی فرمیندے میں بڑے زمانے بعد معراج علی رات گزردہ پیا ہم تے میرے محبوب فرمیندے میں کو خوشبو آئی۔ سبحان اللہ۔ کیا آئی؟ خوشبو۔ نبی سے فرمائے خوشبو آئی۔ میں پوچھے جبرائیل دسانا ایک کیا دی خوشبو ہے؟ بڑی عجیب خوشبو۔ حضرت جبرائیل نے فرمائے او سہنے محبوب پیغمبر تواڈے تو کئی ہزار سال پہلے ہی جگہ دے اوتے فرعون دا محل ہا، تے ہی جگہ دے اوتے حضرت ماشدہ بی بی تے بھی ظلم کیتا گیا ہا، ہی جگہ دے اوتے حضرت بی بی آسیہ دے اوتے بھی ظلم کیتا گیا ہا، تے ہی جگہ دے اوتے انہاں کو دفن کیتا گیا ہا۔ سونیاں اے جڑی خوشبو آندی پئی ہے اے حضرت بی بی آسیہ دی قبر وچوں آندی پئی۔ ایک نبی سین دے زمانے بڑے عرصے بعد ورنہ حضرت جبرائیل نے فرمایا سونا تو ایک بھی گالی دساواں؟ نبی سے فرمایا جی، فرمایا محبوب جی پھر حضرت بی بی آسیہ نے آکھیا نا رب ابن لی عندک، اے میرے رب اپنے پاس، عندک اپنے کول، بیتن میرا گھر بنا جنت دے اندر۔ یہ دعا اللہ نے ایٹومیٹک قبول کیتی تے انجھا سونا گھر بنایا، بڑا سونا گھر بن گیا۔ میں پوچھے اللہ بی بی آسیہ کلے ہی گھر وچ رہ سے؟ فرمایا نانا جبرائیلا اتھا میری آسیہ بھی رہ سے تے آسیہ دا گھر والا محمد الرسول اللہ بھی رہ سے۔ فرمایا سونا حضرت بی بی آسیہ کو اللہ نے یہ انعام دیتے کہ انہاں دا نکاح قیامت اللہ توارے نال تھی۔ بلا نبی سے فرمائے ایک صحابی فوت تھے، حضرت خدیجہ فوت تھی۔ حضرت خدیجہ جو فوت تھی نبی سے فرمایا خدیجہ ون کے میریاں 2 بیویاں جڑے جنت جن انہاں کو سلام دے۔ سبحان اللہ، آگے سے سلام دے۔ تے نبی سائیں دی بی گھر علی نال کھڑی ہی اما عائشہ، وہ پوچھے سائیں اساں تو تورے گھر علی تھیوں جنت علی کیڑی گھر علی؟ ختیجہ یہ ہن فوت تھی۔ کہیں صحابی نے کہیں پوچھا صحیح ختیجہ تا ہن فوت تھی تے میرے محبوب نے فرمایا اللہ نے میں کو دسایا جو جنت وچ میری 2 بیویاں بیاہ ہوسن، ایک دنا حضرت آسیہ تے بے دنا حضرت بی بی مریم، یہ دوہیاں بیبیاں جنت دے اندر تیرے میرے نبی سوہنے نبی دے گھر والیاں بن۔ بھراو میرے کو لگدے تاری بیٹری مک گئی۔ ہاں جی تھک گئے چلو اللہ تو خوش رکھے کر سکتی میں
میں تو ہن تک تفصیل دسنی ہے جو حضرت عثمان دی شہادت ول حضرت عمر دی شہادت ولا تو کو گھن جلا ہاں کربلا دی شہری کرامنی ہے میں آیت اوہ پڑھی ہے جتھاں کربلا دے شہیدیں دا تذکرہ یم دے یہ اللہ فرمائیں او دنیا والو جیڑا میرے رستے چ قربان تھی ونجے ان کو مویا نہ کیا کرو ان کو مویا ہویا نہ آکھو اللہ سیاں لگدا تا ایویں ہے ہاتھ بھی کپیج گئن گولیاں لگ گئن تلواریں نال سر الگ تھی گئے اللہ سیاں لگدا تا ایویں ہے جو جسم دے کئی ٹکڑے تھی گئن لیکن تساں دو جو مویا نہ آکھو ہاں اللہ فرمائے ہاں ہاں مویا نہ آکھو بل احیاء ولكن لا تشعرون اللہ فرمائے بلکہ انہاں کو تمہیں انجھی زندگی دینا جو او زندگی دا مقابلہ اے زندگی بھی نہیں کر سکتی میاں گال مقامہ سارے شہید آلہ سارے شہید شان والے حضرت عثمان بھی شان والے 40 دیوار پانی بندے ظالمان نے پتھر ماریا حضرت عثمان کو متھے دے لگا تے حضرت عثمان دے خون دا فوارہ نکلا باقی سارے صحابہ حج کرن مکے دے اندر گئے ہوئے ہن حضرت علی بیٹھے ہن سامنے کھڑے تھی گئے شیر علی کھڑا تھی گیا کون شیر علی کھڑا آکھن لگا سونا عثمان امیر المومنین اجازت دیو میں ہی پاگل کو ہونے پھڑکاواں ہونے مارا میرے جناب امیر مظلوم مدینہ حضرت عثمان نے فرمایا نا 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 میرے محبوب دا شہر مدینہ تے ہی مدینے دے اندر خون خرابہ نہیں کرنا میں عثمان ہی مدینے دے اندر جنگ نہیں چاہندا اتھا تا میرے محبوب آرام پہ کریں اتھا حضور کیا پہ کریں حیات النبی سے اتھا کیا پہ کریں آرام اتھا لکھیا کھڑے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی او ایمان والو او پاکستان تو آمن والو عرب عجم تو آمن والو او برطانیہ تو آمن والو امریکہ تو آمن والو او صدر و نواب و وزیر و مشیر و اپنے علاقے دے اندر بڑے بڑے حقلا مارانا لے او بڑے بڑے آوازیں نال رامنالا سردارا او بڑے بڑے آوازیں نال رامنالا جج تے وکیلا فرمایا اتھا میرے محبوب دے روزے دے اگوں اچھا نالامی اللہ سیاں کیوں نالاما ان تحبط اعمالکم اگر تے اچھا لایا تیرے سارے دے ساریاں نیکیاں ضائع کرے سا ہاں تیرا حج ضائع عمرہ ضائع جرے پیسے بھرتے مدینے آیا ودی اے بھی ضائع اللہ والے نے کیا لکھے سنا مچا اللہ اللہ ایک اردو والا میں کو کلام یاد آگے ہن اردو والا سنا ما تو وقت اکسن سرائے کینج بہتے اردو والا سنا یہ بات مزہ نہ لیکن سنو کیا آتے اللہ والا کہ جڈا مجھا اے دل ہوں دے مدینہ یاد کر باندوں مطلب تساں کو جو اج تاں راجن پوری صاحب لین تے ٹیشن بھی بدالی بیٹھا قرآن تا ڈاڈھا پڑھی اس پر شیر ایک نسی پڑھیا اور پہلے کرشے بسا وینے آسے علماء سارے وینے آنتے لوگ آتے ہیں اج سکو حضرت موسیٰ دا واقعہ سناو اج سکو حضرت یوسف دا ان لوگ آتے ہیں فلانا شیر سنی جیسے ماشاءاللہ شیر انتے والا ہی لیکن خدا دی قسم شیر ہی برحق کن لیکن ہدایت اللہ دے قرآن نال ملتی ایمان تازہ تھین دے مومن دا تو قرآن نال تھین دے سنو کیا دے اللہ والا کہ جڈا مجھا اے دل ہوں دے مدینہ یاد کر باندوں میں تے مولانا میرے بھرا مولانا نعمت الرحمن سے بڑے سنے خطیب ہیں الحمدللہ جی تو جمعے دے وقت تقریری سنے سے کہیں پر کئی دفعہ پہلے ہی سنی ہیں اسا تو علاقے دے کوئی پرے دے نہیں اج کری اسحاق سے بھی یاد کیتے کئی بڑے بھی تساں جا یاد کرو تو یار آج مغرب تو عشاء تک میں درس سنا کوئی اللہ دا قرآن سنا کوئی واقعہ کوئی قصہ قرآن دا دنیا دے قصے نا دنیا دے قصے تو مارے آخرت تے قصے کرو جی قرآن تے قصے کرو ایمان تازہ تھیندے جی کہیں وقت تساں یاد کرے سو تو مولانا امسن انشاءاللہ تو کو درس اللہ دے قرآن دا سنے سن لیکن سنو ساڈا عقیدہ اور ایمان ہے
جیندے دل وچ نبی سے فرمائے اسلام ہوے او مکے نال بھی محبت کریں دے مدینے نال بھی محبت سبحان اچھا ایویں نہیں مدینہ مدینہ آ دے اوے میاں مدینے دی حاضری واسطے فرشتے بھی سکھ دے سبحان اللہ اکسے کیویں راجن پوری آوت کن جی گال کیتی بیٹھی آتے کو سناواں نبی دی حدیث میرے محبوب نے فرمایا روزانہ میرے روزے اقدس تے میری قبر مبارک دے 70,000 ملائکہ دے تے آتے او ملائکہ درود میں محمد دی ذات پہ پڑھ دے کیا پڑھ دے میں کو لگتا ہے تسا نہیں پڑھ گھر اسحاق تو کوئی نہیں پڑھ میں دا درود سنو اگر درود نہیں پڑھتے تو تیری نمازاں قبول کوئی نہیں سنو اگر درود نہیں پڑھتے تو تیری شفاعت قیامت علی نبی سی کوئی نہ کرے نبی سی فرمائے او تک نماز قبول نہیں جے تک درود نہ ہوے او تک میں محمد دی شفاعت نہیں ملدی جے تک درود زبان تے نہ ٹردیاں پھردیاں درود پڑھو صحابی نے پوچھا اے ہے مطلب اے میرا سینہ نہیں الحمدللہ ادھر بڑی ساری صندوق کے بلا کوئی چیز 8 فٹ دی جی ان وچ بہن کو جے ہن ایک حدیث بھائی میں کو یاد آ صحابی نے ہاتھ ملایا نبی سے فرمایا یارا تو کیا کریں دی ادھر گنٹھی پہ پن نشان پہ پن آکھن لگا سونا مزدوری کرے نا پتھر کٹے نا آکھن لگا سونا مزدوری کرے نا نبی سی نے ہاتھ کو پیار دیتا صحابہ دے ہاتھ کو پیار دیتا چمیاں میرے آکھن جی بولا چمن دے بعد صحابی کو فرمایا سنوا میرا غریب یارا جندے کلو ایک ٹائم دی ہے تے بے ٹائم دی نہیں اے غریب فرمایا میرا صحابیہ تسا یہ غریب جنت وچ امیریں کلو 500 سال پہلے وے جو میرے محبوب دے یار نے اگو جڑی گال کیتی میں سنے سا لیکن تسا والا تھوڑا جا جاگو صحیح جو اے عشق والی گال سنے دا پیا اگو صحابی نے آکھے سونیا میں کو جنت نہیں چاہیے کیا کھن لگا کہ تساں جو ہن بیٹھو نماز پڑھی ہے کیا واسطے پڑھی ہے جو جنت ملے یا کچھ بھی منگ دو یا ہورا منگ دو خالی ہورا جو اللہ دے بولا راسو کتھا اللہ دے بندے ہورا ہی منگو ورنال جنتی ہن باہر تو نہیں ہوتا رہنا جی ہورا ہی منگو اللہ کو اللہ دے سے تے نال جنت بھی منگو میرے نبی دعا منگتے ہیں اللہم انی اسألک الجنہ یہ دعا منگتے ہم یہ دعا منگی کرو نبی سی جہنم کو پناہ منگ دیاں اللہم اجرنی من النار یہ نبی سی نے دعا یاد کرو میرے پیارے ہو جی نبی سی جنت دی دعا منگ دے ہم تے سوی جنت دی دعا منگوں تے میرے محبوب نے نبی سی فرمائے امیر پہلے ویسو جنت اے غریب 500 سال پہلے جنت ویسو جے کلو ایک ٹائم دی ہے تے بے ٹائم دی نہیں والا سنو میرے محبوب دے صحابیہ دے سونا جنت نہیں چاہی دی یارا سارے جنت منگ دین تے تو جنت نہیں چاہی دی سونیا کوئی نہ میں کو تا جنت نہیں چاہی دی میں کو تا جنت دے اندر تواڈا قرب چاہی دے سچے نبی نے فرمایا بن میرا صحابیہ میری امت کو بھی دساوا جڑا بندہ میرا غلام میرا کلمہ پڑھن والا اے چاہندا ہوئے جو جنت دے اندر میں محمد دا قرب ملے فرمایا اوہ میرا امتی میں محمد دی ذات تے سب تو زیادہ درود پڑھے جڑا جتنا زیادہ درود پڑھسی اتنا زیادہ جنت دے اندر میرے قریب ہو سی سبحان اللہ ہی مستے درود ضرور پڑھیا کرو تے میں کیا عرض کرنا پہ ہم جو سنو کیا لکھ دے اللہ والا کہ جڑا مجھا اے دل ہوندے مدینہ یاد کر باندوں مولانا نعمت الرحمن صاحب بھی میرے نال پڑھسن اسا دو جنے پڑھسوں تے ساڈی آواز لکھی جو والا تساں اپنی بھی لکھی جو ماشاءاللہ چلو سنو اللہ والو مدینے دی محبت دل سجا کے سنو دل نال سنو کیا لکھ دے اللہ والا کہ جڑا مجھا اے دل ہوندے مدینہ یاد کر باندوں جڑا مجھا اے دل ہوندے مدینہ یاد کر باندوں امیدہ رکھ شفاعت دے دلی کو شاد کر باندوں امیدہ رکھ شفاعت دے دلی کو شاد کر باندوں میرے بھراو مدینے دی محبت رکھن ایمان دی علامت تو میرے پیارے ہو حضرت عثمان کو
ظالم نے خطبہ پڑھتے کھڑے ہیں حضرت عثمان پتھر ماریا شیر خدا علی المرتضیٰ نے فرمائے ماروں فرمائے نا فرمایا والا سونا دوسرا کام این کرو یا والا تسا ایتھوں مدینے کولو چلے ونجو حضرت امیر معاویہ کولو شام دے اندر کہ حضرت امیر معاویہ دی تلوار انجیے کہ اے منافق کہ جڑے تو پتھر مرنے پین اے تو اوندا مقابلہ نہ کر سکسن تے جناب من حضرت عثمان بن عفان نے فرمایا میرا یارا میں کیویں چھوڑ سکدا اے بیٹھی ابو موسیٰ اشعری اے بیٹھی نبی دا صحابی حضرت ابو موسیٰ اشعری فرمائے ہی کلو پوچھ جو میرے نبی سے نے میرے بارے کیا کیا حضرت ابو موسیٰ اشعری کلو صحابہ پوچھن پہ گن جو دسا یارا ہی حضرت عثمان دے بارے دے اندر امیر المؤمنین دے بارے دے اندر اللہ دے نبی نے کیا فرمایا حضرت ابو موسیٰ اشعری کھڑے تھی گئے فرمایا لوگو سنو سنو میں ابو موسیٰ اشعری آدھا جو ایک دفعہ میں تے سونا نبی باغ دے اندر گئے ہیں تے میرے نبی نے اپنے باغ دا دروازہ بند کیتا میرے نبی نے فرمایا ابو موسیٰ اشعری ہی دروازے تے کھڑوان یہ باغ ہوندے ہیں نا پہلے تو ان کو دیوار دیتے والا دروازے بنے ہیں جی صحابی حضرت ابو موسیٰ اشعری کو جناب من میرے محبوب نے دروازے تے کھڑایا فرمایا اندر کہیں کو نہ آوان دے جی آقا فرمایا اندر کوئی نہ آوے جی آقا حضرت ابو موسیٰ اشعری فرمایا میرے محبوب چل دے باغ دے آدھے گئے تے ہر باغ دے اندر ایک کھو بھی بنیا ہویا ہوندا فرمایا میرے محبوب ہوں کھو دی دیوار تے چڑھ بیٹھن تے پیر مبارک میرے آقا کھو دے اندر کر بیٹھن یہ میرے آقا بیٹھن سچیں دے بیٹھن تے علیں دے بیٹھن اللہ جانے کہیں نہ للیں دن حضرت ابو موسیٰ اشعری ادھر میں او سامنے دروازے تے کھڑا کچھ دیر بعد دروازہ کھڑکیا تے میں پوچھے کون ہے دروازے تے آمن والا تے جب آواز یہ بن او ابو موسیٰ اشعری میں نبی دا غلام ابو بکر صدیق آیا کھڑا تے آکھن لگا یار نبی نے منع کیتے جو کہیں کو اندر نہیں آون دیونا تو کھڑ ذرا میں نبی کو پوچھی آواں حضرت ابو موسیٰ اشعری فرمیندن میں اندر گیا میں پوچھے سونا محبوب تواڈے آرام وچ خلل نہ دیون چاہنام تو کو ڈسٹرب نہ کرن چاہنام آقا دروازے دے اوتے تواڈا یار صدیق آیا کھڑا ہے اجازت دیو تے اندر آوے ورنہ واپس بھیجا میرے آقا نے فرمایا ون پہلے ہی کو جنت دی خوش خبری سنا تے ولا اندر آون دے سبحان اللہ حضرت ابو موسیٰ اشعری فرمیندن میں گیا دروازہ کھولیا میں کہ یار ابو بکر ہر ویلے کھٹ وینا سارے صحابہ کو اگوں نکل وینا شان تے مقام وچ اگوں نکل وینا نبی دی دوستی وچ اگوں نکل وینا او ابو بکر صدیق ہر موقع دے اوتے دین دی خدمت دے اندر اگوں نکل وینا یار اج بھی اگوں نکل گئی جو سوہنے نبی نے فرمایا ون میرے صدیق کو جنت دی خوشخبری سنا سنی دی گئی حضرت ابو بکر اندر آ گئے میرے نبی دے سجے پاسوں وہ بھی دیوار تے چڑھ بیٹھن تے پیر مبارک اندر کر بیٹھن ولا کچھ دیر بعد دروازہ کھڑکیا تے حضرت ابو موسیٰ اشعری پوچھیا من دقل باب کون ہے دروازے تے آون والا حضرت عمر بن خطاب نے فرمایا او ابو موسیٰ اشعری اساں اپنے نبی دے بغیر نہیں سے رہ سکدے نبی کو ملنا آئوں حضرت ابو موسیٰ اشعری نے فرمایا او یار نبی دا عمرہ شیر تے دلیر عمرہ جے کو نبی منگیے او عمرہ فرمایا نبی نے منع کیتے جو کہیں کو اندر نہ آون دیویں تو کھڑ ذرا میں پوچھی آواں میرا نبی دا غلام حضرت ابو موسیٰ اشعری دوبارہ گئے آکھن لگے سونا او تولے دروازے تے باغ دے دروازے تے تیری خدمت دے اندر آون واسطے تیری زیارت کرن واسطے تیرا یار عمر بن خطاب بھی آیا کھڑا ہے میرے نبی نے فرمایا ابو موسیٰ اشعری ون میرے عمر کو بھی دی اجازت بھی دیا تے جنت دی خوشخبری بھی دیا حضرت ابو موسیٰ اشعری فرمایا دروازہ کھولیوں حضرت عمر اندر آئے خوشخبری دی تم حضرت عمر مسکرے دے دن ٹر دے دن مسکرے دن تے نال آ گئے میرے نبی دے کھبے پاسوں بیٹھن تے پیر مبارک کھو دے اندر کر بیٹھن تیجے نمبر تے دروازہ کھڑکیا میرے محبوب نے فرمایا ابو موسیٰ اشعری ہن ذرا میں کو علاوہ دے ذرا میں کو علاوہ دے ہن میرے سامنے جبرائیل بیٹھا تے جبرائیل نے آکھیا ہے جڑا تیجے نمبر دے اوتے تواڈا غلام تواڈے کلام سے فرمایا ان کو اللہ بہوں بڑا تاج دے سے ان کو بہوں بڑی بادشاہت دے سے اللہ ان کو عزت دا لباس پوے سے اللہ ان کو شہید تاج دے سے اللہ ان کو بادشاہ امیر المؤمنین بنے سے لیکن ان یار دے اوتے بڑا امتحان بھی آونا ہے ظالم ان کو وہ تاج کھسن دی کوشش
کوشش کرے سن، لباس کھسن دی کوشش کرے سن۔ فرمایا سونا ہی اپنے یار کو آکھ دیو جو او لباس نہ لہاوے، او بادشاہ تعالی لباس نہ لہاوے، او امیر المؤمنین ہومن والا لباس نہ لہاوے۔ اگر اے بادشاہ تعالی امیر المؤمنین ہومن والا لباس نہ لہایا، ظالم دا ظلم کا برداشت کر گیا، لیکن اے بادشاہی والا لباس، خلافت والا لباس اگر تواڈے یار نے نہ لہایا، فرمایا ہی کو بھی آکھ دیو کہ تو بھی جنتی ہے۔ حضرت ابو موسیٰ شریف فرمیندن میں ہوں جبر نبی سی نے اتنی تقریر کی تھی، میں حیران تھی کہ ایک کیڑا یار نبی، ذرا دروازہ کھولتے دیکھا تو صحیح، دل بے قرار تھی گئے کہ ایک کیڑا بندہ ہے جن دے بارے اتنی پیشین کوئی نبی سی فرمائیے۔ حضرت ابو موسیٰ شریف فرمیندن میں جو دروازہ کھولیے اگو میرے نبی دا یار عثمان کھڑا، حضرت عثمان تے حضرت ابو موسیٰ شریف دی گال سنن دے بعد حضرت عثمان نے فرمایا لوگو میں اپنی جان قربان کرے ساں لیکن خلافت انہاں منافقے نے حوالے نہ کرے ساں، جڑے میں کو پتھر مرے نے کھڑن، جڑے میں کو تانا دے دے کھڑن، جی میں انہاں دے حوالے خلافت نہ کرے ساں۔ آخر کار اللہ اکبر حضرت عثمان 80 سال دا بڑھڑا، حضرت عثمان جی جہیں پھرے آخری ٹائم ہے، گھر دے اندر قید کر دیتے گئے، باہر ظالم کھڑے ہن، حضرت علی شیر خدا پانی چائے، بے صحابہ پانی چائے، لیکن ظالم اتنا کھڑے ہن کہ انہوں نے تیر مار مار کے وہ مشکیزہ حضرت عثمان دا تروڑ دیتا، پھاڑ دیتا، پانی نہ پجیا۔ حضرت علی شیر خدا نے اپنی پگ لہائی اور حضرت عثمان دے گھر جا سٹیے، اور جہیں پھر گھر گئیے حضرت عثمان سمجھ گئے کہ علی بھرا، آواز دیتوں نے کہ علی بھرا تیرا پیغام پج گئے، لیکن میرا پیغام بھی دے چھوڑی لوگیں کو کہ میں خلافت نہیں چھوڑنی، کیوں جو میں کو نبی آکھ جہا، باقی میں خلافت دا بکھا نہیں، میں کو خلافت دی لوڑ نہیں، میں خلافت کیوں نہیں چھوڑیں دا، کیوں جو میں کو سچا نبی روک گیا ہا، لہذا میں خلافت نہ چھوڑے ساں۔ 40 جہڑے گزر گئے بکھے تے پیاسے، حضرت عثمان کو لوگ کہیں پوچھا سونا بلا بکھ تے ترے جو لگ دی ہے بلا کیا کریں دے ہوئے، ادین اللہ دا قرآن پڑھدا، اللہ دا قرآن پڑھدا، قرآن نال حضرت عثمان کو بڑا پیار ہا جی۔ حضرت عثمان نے بلا جناب من تلاوت کی کرندے بیٹھے ہیں، سویرے دا ٹائم ہا تے ظالماں کو آخری بیان کی تو نے چھت تے چڑھتے اکھے نے ظالموں تو کو جہڑا یاد نہیں ہمدا جبر میں مدینے چایا ہم تے مسجد نبوی دی زمین میں عثمان گھن دیتی ہے، ظالموں تو کو جہڑا یاد نہیں ہمدا میرے نبی سے فرمایا ہا جو عثمان تو جنتی ہیں، ایک دفعہ نہیں، 2 دفعہ نہیں، 10 دفعہ تو بھی زیادہ نبی سے حضرت عثمان کو آکھیا عثمان تو جنتی ہیں، فرمایا ظالموں تو کو جہڑا یاد نہیں ہمدا، فرمایا جبر پانی کوئی نہ ہوندا ہا مدینے دے اندر، ہکو کھو ہا تے او یہودی کو ہا تو کو پانی نہ پیون دے رہا، میں تو کو کھو گھن کے دیتا ہا نبی دے دین واسطے، نبی دے صحابہ واسطے، میں او گھن کے وقف کیتا ہا، او جہڑی تو کو یاد نہیں ہمدا، ظالموں تو کو او جہڑا یاد نہیں ہمدا جبر نبی سے آکھیا ہا لکل نبی رفیق کہ اللہ جنت دے اندر ہر نبی کو ایک رفیق رسے تے اللہ نے جنت وچ میں محمد دا رفیق عثمان کو بڑھائے، او جہڑا تو کو یاد نہیں ہمدا، فرمایا او جہڑا یاد نہیں ہمدا جبر نبی سے میں کو روندا ہویا دیکھتے آکھیا نے عثمان رو نا، تیری اگر پہلی گھر والی میری بیٹی رقیہ فوت تھی گئی ہے تو میں دوسری بیٹی ام کلثوم تیرے نکاح ہج لینا، فرمایا جبر سن 9 ہجری حضرت ام کلثوم نبی سے دی دوسری بیٹی حضرت عثمان دی بیوی او فوت تھئی ول نبی سے فرمایا عثمان اگر میں محمد دیا 40 بیٹیاں ہوں منہا تو میں یکے بعد دیگرے تیرے نکاح ہج دیواں ہاں، جو میں جہاں شہرہ کوئی نہیں ملدا تے جہاں جماعترہ کوئی نہیں ملدا، فرمایا او جہڑا تو کو یاد نہیں، فرمایا ظالموں تو کو جہڑا یاد کوئی نہیں، جی پھر نبی سے پہاڑ تے کھڑے ہن، پہاڑ ہلن پہ گئے، نبی سے درہ ماریا، پیر ماریا، نبی سے فرمایا پہاڑ کھڑون تیرے ہوتے ایک صدیق کھڑے، تو شہید کھڑن حضرت عثمان تے حضرت عمر، فرمایا ظالموں تو کو جہڑا یاد نہیں، جی پھر نبی سے میرے پیسے دے سکے انہیں ہتھے نل کرنے بیٹھے ہن، الٹیں دے پلٹیں دے بیٹھے ہن، تے نبی سے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان اگر آج تو بعد تو کوئی عمل نہ کریں والی جنت کو تے کو کوئی نہیں روک سکدا، ظالموں تو کو جہڑے یاد نہیں، نبی سے دی زبانی جنت دی خوشخبریاں سناون وہ یاد نہیں، انہاں ظالماں نے کوئی گال نہ سنی، آخر کار حضرت عثمان کمرے کو تلے لے ہے، آخری جہڑا قرآن مجید کھولی بیٹھے ہن، پڑھتے بیٹھے ہن، تلاوت کرنے بیٹھے ہن، گھر وچ ہکا گھر والی حضرت نائلہ بی بی وہ گھر دے اندر موجود ہے، تے انہاں ظالماں نے دیوار کولو آئیں، اے ظالم باغی اے دیوار کولو ٹپین جو دروازے کولو نہ سکدے ہن، کیوں جو روایات چندے اتھا حضرت حسن تے حسین پہرا دے دیکھتے، تے حضرت حسن تے حسین دا مقابلہ کرن کہیں
جی کہیں بندے دی جرت نہیں جو حضرت حسن تے امام حسین دا مقابلہ کرن. برحال محرم اگو امدہ پہ اللہ نے موقع دیتا تو میں دساما ہا جو امام حسین کون ہے. جی میں تو دساما ہا جو کربلا کیا ہے. لیکن سنو حضرت حسن حسین دروازے تھے یہ باغی یہ رکم دیواراں ٹپ ہے. حضرت عثمان تلاوت کرنے بیٹھے تو وار ماریا انہوں نے لوہے دی لٹ ماری. حضرت نائلہ بی بی نال بیٹھی انہوں دی گھر والی حضرت عثمان دی آخری گھر والی. حضرت عثمان نے کئی شادیاں کیتیاں اور میرے نبی سے فرمایا ہاں آئے ہے حضرت عثمان دے بارے فرمایا لوگو عثمان تو بڑا جماعترا چنگا جماعترا کوئی نہیں جہیں کو فرصت ہوئے تا عثمان نال اپنی بیٹی دا نکاح کر. صحابہ کو نبی سے ترغیب دیتی ہے کہ جناب من ایہو حضرت عثمان جی پھر لٹ مارن پین حضرت نائلہ بی بی اٹھی آئی اگو انگلیاں میں ہاتھ جو ریمن پیے روکن واسطے انگلیاں کٹیج گیا تے والا حضرت عثمان کوئی تھی سرج لگا اور خون دا فوارہ نکلا. قرآن مجید سامنے کھولی بیٹھے ہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ یہ آیت ہے تے اتھیں خون ڈٹھا اتھیں کھڑ گیا تے وہ قرآن اج بھی موجود ہے. سارے صحابہ سارے شہید بڑی عظمت والے کہیں دی شہادت دی گواہی کوئی میدان دیسی کہیں دی شہادت دی گواہی کوئی مسجد دیسی لیکن حضرت عثمان جی پھر امسن قرآن نال امسے قرآن اکسے اللہ عثمان دی شہادت دی گواہی میں دینا. تو بھراو سارے صحابہ شان اگو یکم محرم آیا کھڑے عمر بھی بڑی شان والا ہاں آئے یہ عمر نبی سے فرمائے او گلی جہیں گلی ٹوٹ اور پمیں شیطان او گلی چھوڑ بھاج میں تھے اتنا شیر عمر ہاں. تو بہرحال اللہ تو سلامت رکھے اتنی دیر بہ گئے اللہ جزائے خیر دے.